بسم اللہ الرحمن الرحیم۔ وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے ذرا مل کے جواب دیو، وقت زیادہ ہویا نہیں تو لگنا بھی نہیں، ذرا جنہ مجمع انہی آواز نہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ اسی یہ توقع نہیں سا کر دے کہ انہیں ساتھی آ جان گے، اور میرے نال دے ساتھی کہن لگے کہ آپاں خطیب کوئی عوامی رکھیا نہیں تے پاویں مجمع ہی نہ ہوئے۔ یہ تواڈے دوستاں دا پیار ہے کہ تسی سلفی صاحب دی آواز تے ہر دفعہ لبیک کیا ہے۔ اللہ پاک تواڈا آنا قبول فرما لے۔ تسی دیکھ رہے ہو سٹیج تے ماشاءاللہ اپنے مقامی علماء کرام جنہ دے اندروں جناب محترم فاضل نوجوان محبوب عوام قاری الطاف الرحمان صاحب جڑے سٹاف تے خطیب نے علی نگر سٹاف تے، میں گزارش کرانگا کہ کرسی تے تشریف لے آؤ۔ اور اسی طرح حافظ عابد ڈوگر صاحب ماشاءاللہ تابے آلے تو، اسی طرح ماشاءاللہ اے دربار دے نال جڑی مسجد ہے اتھے خطیب نے، اسی طرح میرے بڑے ہی پیارے فاضل بھائی اکرم صابر صاحب ماشاءاللہ سٹیج تے تشریف فرمانے، مرکزی مسجد پتھوں کی دے اے خطیب نے، اسی طرح ماسٹر مصطفیٰ صاحب ٹالی والے کوٹ تو ماشاءاللہ دین دے نال انہاں دا بھی بڑا تعلق ہے، جذبہ ہے، علماء دی صف چ انہاں دا نام لیا جاندا ہے۔ اسی طرح جناب محترم قاری محمد یوسف صاحب اس مسجد دے امام نے، میں نہ تمام علماء کرام دا شکریہ ادا کرنا کہ ساڈے جے طالب علماں دیاں گلاں سنن آئے نے، بچیاں دی حوصلہ افزائی دے والے نالے تشریف لے کے آئے نے۔ اللہ انہاں دے علم عمل عمر چ برکت پیدا فرما دے۔ میرے تو بعد انشاءاللہ جماعت دے فاضل خطیب، ہونہار خطیب، ابردے ہوئے خطیب، میرے بڑے ہی پیارے بھائی دل دے قریب جناب محترم قاری محمود احمد ڈوگر صاحب انشاءاللہ انہاں دا مفصل خطاب ہوئے گا۔ میں امیر حمزہ صاحب دی گفتگو چ تھوڑی جی سن سکیاں، میری دلی دعا ہے اللہ انہاں نو چودھری ذوالفقار کمبو واسطے صدقہ جاریہ بنا دے، اللہ اس بچے نو دین دا عالم بنائے، تسی جننے آئے جے ساریاں نو دیندار بنا دے۔ میں گزارش کرانگا جڑے بزرگ نے بے شک ٹیک لاؤ، جڑے ٹھیک نے کچھ ہے نہیں تھوڑے تھوڑے قریب آ جاؤ، اللہ محبت قبول فرما لے۔ چونکہ پروگرام محفل حمد و نعت ہے، میں انشاءاللہ 2-4 نعتیں پڑھنیاں نے، جمعے چ بھی ساتھیاں نو پتا سی کہ گلے دی کچھ خرابی سی اور وہ معاملہ جے بھی چل رہے ہیں۔ چودھری گلزار صاحب نو میں کیا کہ میں تھے پروگرام چ حصہ کو نہیں لینا، تقریر نہیں کرنی، تیادے کیوں نہیں لینا ہے؟ اللہ اس میرے ویر نو نیک تے سالے بیٹا عطا کر دے، سارے آمین کہہ دیو۔ اللہ چودھری امین نو پوترا نصیب فرما تے چودھری گلزار نو نیک تے سالے بیٹا عطا فرما۔ چند شعر پڑھنے نے تو آڈے سامنے، میرے تو قبل بھی ماشاءاللہ ساڑھے بچیاں نے، طلباء نے، علماء نے شعر پڑھے نے، میں بھی چند پڑھ کے ادنا جا طالب علم اجازت چاہواں گا، لیکن اس تو پہلے توجہ چاہی دی۔ میں نو تو تسی سن دے رہندے ہو چونکہ میں اس مرکز دا خطیب ہویا، لیکن ساتھیاں دا پیارے کہ جڑے جمعے چ نہیں آ سکدے کہ میں چلو وقت دے پیش نظر چند شعر سن لو، لیکن توجہ چاہی دیئے۔ سرکار جیا سوہنا نہ آیا نہ آنا جنہ مجمع انی آواز نہیں، بھائی اکرم ملک اکرم صاحب محبت نال توجہ نال۔ سرکار جیا سوہنا نہ آیا نہ آنا نہ رب نے بنایا نہ رب نے بنانا سونا انگلی ہلاندہ
चन नू गरांदा ए चन अरशां दा टुट के कदमां विच आया ए असी सारे माड़े हां निस्बत नू साडी वेखो जिंदे वल है साडी निस्बत ओते अरशां दा परौना ए सरकार जिया सोहना ना आया ना आना ए ना रब ने बनाया ना रब ने बनाना एक होर शायर बोलिया हर किसी का अपना अंदाज है आंदा है दिल जान जिंदे ना लाना उनका नाम मुहम्मद सोना अब भाई लाल दीन तुसी नहीं बोलते खैर है जरा मुहब्बत ना कहो सुबहान अल्लाह दिल मस्जिद नू पता लगे नबी दे दीवाने परवाने मुहब्बत करने वाले प्यार करने वाले सहाबा दे चाहन वाले नबी दे चाहन वाले अल्लाह दे उनदे रसूल दे प्यारे आए ने जरा फिर कहो सुबहान अल्लाह ओए नबी दी नात सुन के सुभान अल्लाह नहीं कहना जे ते किदों कहना जे ओ दस दिओ आपां ओ गल सुना देने दिल जान जिंदे ना लाना उनदा नाम मुहम्मद सोना इंज रखे रब ने ना चुन के पिया कंब दा बुराक बिना सुन के उते बने रब दा परौना जिंदा नाम मुहम्मद सोना की बैस पकर दिओ शानाती ओनू सदे आए रब आसमाना ते ओते बने रब दा परौना जिंदा नाम मुहम्मद सोना दिन हशर दिलों की रोल वैसा नबी उम्मतानू उथे बोल वैसा जिन्ने काम साडे कल आना उनदा नाम मुहम्मद सोना आखिरी नात मेरा सलाम तवज्जो चाहिए सब नाम प्यारे लग देने है वखरा नाम मुहम्मद दा जरा ध्यान तवज्जो सब नाम प्यारे लग देने है वखरा नाम मुहम्मद दा अल्लाह दे बाज ज़मा शुएब साहब तवज्जो अल्लाह दे बाज ज़माने विच है चर्चा आम मुहम्मद दा महबूब ने जद ऐलान किता सिद्दीक ने माल कुर्बान किता वार के तन दिया लीरानू चौधरी ज़हीर साहब वार के तन दिया लीरानू कीते खूब कराम मुहम्मद दा सब नाम प्यारे लग देने है वखरा नाम मुहम्मद
محمد دا میں ادنا جہا دین دا طالب علم ایک دعا کرنا اللہ جننے آئے نے بزرگ آئے نوجوان آئے بچے آئے یقیناً میریاں ماواں بہناں بھی آئیاں ہون گیاں اللہ سانو سارے آنو اپنے گھر بیت اللہ دا مہمان بنا دے مسجد نبوی دا مہمان بنا دے اے حسرت پوری کار مولا تو بلا لے اپنے گھر مولا اے حسرت پوری کار مولا تو بلا لے اپنے گھر مولا جاوے تھن سارے او منظر جتھے ہے آرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق دے میں پھر آخر دے سارے ساتھیاں دا شکریہ ادا کرنا تسی قیمتی وقت کڈ کے آئے جے اور آج دے پروگرام واسطے مسجد دی انتظامیہ معاونین نمازی پٹی برادران محترم قاری صاحب دے ساتھ نال اے پروگرام پروان چڑھے ہے الحمدللہ ساڑی نظر چ اے پروگرام کامیاب ہویا ہے اللہ تو آڈے ساریاں دا آنا قبول فرما لے محبت قبول فرما لے قاری صاحب دن رات محنت کر رہنے تھے اللہ انہاں دا بھی آنا قبول کرے اللہ اس مرکز چ اسی طرح رونق لگی ہے رونق لگ دی روے اینو بنان والیاں واسطے اللہ صدقہ جاریہ بنا دے وما توفیق الا باللہ صدق اللہ العظیم